نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا اسالكم عليه اجرا الا المودة في القربى آمنت بالله صدق الله العظيم ان الله وملائكته يصلون على النبي یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ کوئی بیلی چپ نہ رہے، کائنات دے بادشاہ سونے پاک محمد دی بارگاہ اندر اپنی نظراں تے دلاں وچ سبز گنبد دا نقشہ لے کے نجف دے بادشاہ دی چوکھٹ لے کے دربار حسین دا نظارہ سامنے رکھ کے کائنات دے بادشاہ دی ذات تے درود دا نظرانہ پیش کرو۔ الصلاۃ سیدی یا رسول اللہ، صلاۃ و سلام علیک یا سیدی یا نور اللہ۔ سونے مائی مدینے والے فرمایا جیڑا میرا غلام پڑھدا ہے نا کثرت نال میرے تے درود، مائی مدینے والے فرمایا ہن میں تانوں اے نہیں آندا تسی درود اونچا پڑھو یا ہولا پڑھو، اے ضرور آکھساں سونے فرمایا جیڑا میرا غلام کثرت نال درود پڑھدا نا میری ذات تے کل قیامت دا دے اسی تے اوندا ہاتھ میں محمد دے ہاتھ چ اس مسجد دے بہن والےو اینا ضرور آکھساں دل ساریاں دا کردا ہے پر میں چہرے پہ وینا جندا دل کردا ہے قیامت دا دے ہوئے تے ساڈا ہاتھ مائی مدینے والے دے ہاتھ چ ہوئے او تے اونچی بولے نا یا رسول اللہ، سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا نور اللہ۔ اور اگلی حدیث پاک بھی سونے مائی مدینے والے فرمایا میرے صحابہ جی آقا فرمایا بندہ میرا بڑا نیڑے ہوئے گا جیڑا میری ذات تے کثرت نال درود پڑھدا ہے تے میں بدھو کی دی مسجد چ بہن والے ہو اینا درود آکھا جندا دل پیا کردا ہے قیامت دا دے ہوئے تے مائی مدینے والے دے بہتا نیڑے ہوا باواز بلند گونج پا دے وی الصلاۃ والسلام علیک یا الصلاۃ والسلام علیک یا سیدی یا نور اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ۔ کیڑے در تے جاندے اے سارے سوالی، مینوں دسو کہ سرکار دے بوئے تو علاوہ کوئی اور بوئے ہے جتھے جا کے اسی منگنا ہے؟ جتوں بھی سانو ملنا ہے پر جننے بھی دینا ہے انہیں پہلے ویکھنا ہے اندے دل وچ مائی مدینے والے واسطے کنا کو پیار ایک کی بوئے تے رل کے منگو۔ کیڑے در تے جاندے اے سارے سوالی، کیڑے در تے جاندے اے سارے سوالی، بابا سے بلند کیڑے میرا دل گنبد خضرا تو لے کے دربار حسین تک جائیے۔ کیڑے در تے جاندے اے سارے سوالی، کیڑے در تے جاندے اے سارے آقا جتے دوارا نہ ہوندا، کیڑے در تے جاندے سارے سوالی۔ اور اگے سورج ایک مائی مدینے والے دی بارگاہ چ عرض کردا ہے جے دل نے سورج نے سرکار دی بارگاہ چ کی آکھیا ہے دل نے تے کو سبحان اللہ میں دسا ادب نال ڈبیا سورج نبی نو، ادب نال ڈبیا
اے سورج نبی نو ادب نال ڈبیا اے سورج نبی نو او کہندا سی آ کے فیرو اثر تے کی آندا سی میں ڈب کے کدے وی نیوں دا اثر تے میرا قانون ہے ایک بار ڈوب جاواں تے مڑ کے آندا نہیں آ تے مینوں اے تا دس تیرا قانون ہے تو آندا نہیں ہے تے مائی مدینے والے دی انگلی دے اشارے تے وجد کردا کیویں واپس آ گیا شعر نقل کردا ہے سورج کی آپ دا انداز بیان کردا ہے میں ڈب کے کدے وی نیوں دا اثر تے آیا کیوں ہے جی آقا جتے اشارہ نہ ہوندا کیڑے درت جاندے زار سوالی اور اگے سرکار نے ایک گل اوے بدھو کی دی مسجد چ بہن والےو اوے مائی مدینے والے نے ایک گل ساڈی رب دی بارگاہ چ کیتی بڑیاں گلاں کیتیاں نے پر ایک گل جڑی عاشق نے لکھی ہے جی دل ہے تے کہو سبحان اللہ میں دساں حضور نے ساڈی گل کیتی اے سپیشل گل کیتی کیا مصطفیٰ نے اے میرے مولا کیا مصطفیٰ کر دے سارے کو جیت کملے جواب کیا رب نہ دیندا کدے وی رہائیاں رب فرمایا مائی مدینے آلیا میں انہاں نو بخشنا نہیں آیا اے گناہ بڑے کر دینی اے گھٹ بھی تول دینی جھوٹ بھی بول دینی نمازہ بھی نہیں پڑھ دے بخشنا نہیں آ مولا تیری رحمت تو صدقے جاواں تو بخشنا نہیں آ پر آدھے محبوب دی امت تے رحمت دا وعدہ کی میں فرمایا گل ہو رہے یا اللہ کیڑی گل ہے عاشق اس نو نقل کر دے کہ یا مصطفیٰ نے کہ اے میرے مولا رہا کر دے سارے کو جیت کملے کہ یا رب نہ دیندا کدے وی رہائیاں پھر ملیاں کیوں نہیں کہ یا رب نہ دیندا کدے وی رہائیاں جے تو مینوں سب پیارا نہ ہوندا کیڑے درد جاندے زار سوالی آخری بار مل کے کہہ لو کیڑے درد جاندے زار سوالی حمد و ثنا تو بعد اللہ پاک دا لکھا کروڑا شکر ہے اللہ خالق کائنات نے مینوں تے تانوں سب نو مائی مدینے آل دی آل پاک دے ذکر واسطے قبول فرما لے میں انتہائی شکر گزار ہاں خطیب اہل سنت سرمایہ اہل سنت حضرت علامہ مولانا قاری محمد خلیل احمد نوری صاحب دامت برکاتہم العالیہ جنہاں نے حکم فرمایا میں فقیر حاضر ہاں اور میرا آکے تھے دل بہت خوش ہویا ہے سجنوں روزانہ ویکھن نو مجمع بھی لب جاندا ہے بولن نو میک بھی ملدا ہے کچھ محفل ایسی ہوندیاں نے جڑی آدے محبوباں دی ہوندیاں اتھی آکے بڑا دل راضی ہویا ہے قاری صاحب دا پیار محبت اللہ مزید برکتاں عطا فرمائے چونکہ میرے دل سے ٹھنڈے کہ میرے نال جڑا نا بالکل انی اوقات نہیں کہ میں اس طرح برابر بیندا
عطا کیا ہے مجھ کو یہ درد الفت، کہاں تھی یہ پر خطا کی قسمت، میں اس کرم کے کہاں تھا قابل، یہ تو ان کی بندہ پروری ہے، میں اس قابل نہیں، میرے نال آل نبی اولاد علی جنہ دی رگاں وچ خون مصطفیٰ ہے۔ جناب پیر سید ذاکر حسین شاہ صاحب آپ تشریف فرمانے، ایک جملہ یاکھاں گا، میرے شیخ فرماندے نے جیڑی گلی وچوں سید لنگ جاوے نا، بولیا جے جنوں سمجھ آ رہی، جندی گلی جو سید لنگ جاوے او آدھی قسمت تے ناز کرے کہ آج سید ساڑی گلی چو لنگ گیا ہے، تے سجنوں ساڑی گلی وچوں نہیں، ساڑی مسجد دے ممبر تے ساڑے سامنے سید جلوہ گارے۔ اللہ پاک انہاں دا صدقہ ساڑا بیڑا پار فرمائے۔ بلا تمید گفتگو شروع ہوئے، لمبی چوڑی تقریر نہیں، محبت دے میرے کو چند جملے نے وہ تہاڈے دلاں تک دے کے چلا جاواں گا۔ میرا دل ہے سبز گنبد دے مکی تو گل شروع کیتی جائے۔ اللہ دا لکھاں کروڑا شکر ہے، اللہ پاک نے سانو مائی مدینے آلہ او عطا فرمایا جڑا سارے نبیاں دا تاجدار، ختم نبوت دا تاجدار بن کے آیا ہے۔ اور اللہ دا کروڑا شکر ہے، اللہ نے قرآن کتاب او عطا فرمائی ہے جنیاں ساریاں کتاباں دی سردار بن کے آئی ہے۔ ہر چیز دا ذکر اللہ دے قرآن اچھے، سرکار دے معجزات دا ذکر قرآن اندر، ہون توجہ میں گل محبت چ لے کے جان لگا، سرکار دے معراج دا ذکر قرآن اندر، علم غیب دا ذکر قرآن اندر، نبی دے یاراں دا ذکر قرآن اندر، حضور دے پیارے صدیق دا ذکر قرآن اندر، پیارے عمر دا ذکر قرآن اندر، پیارے عثمان دا ذکر قرآن اندر، پیارے علی دا ذکر قرآن اندر، لجپال نبی دی آل دا ذکر بھی پوچھنا ہے تو قرآن کو لو آکے پوچھنا ہے۔ اور بدھو کی دی مسجد چے بین والے ہو، میں ایک دن بیٹھے ہاں قرآن کو لو عرض کیتی، اللہ دا قرآن تو ہر چیز نو بیان کرنا ہے، پر مینوں اے تا دس چاہ ہر چیز نو بیان کرنا ہے تے مائی مدینے آلے دے حسن نو کیویں بیان کیتا ہے، مینوں اے تے دس چاہ مائی مدینے آلے دے آل دا کیویں ذکر کیتا ہے۔ جے بدھو کی دی اس مسجد بین آلے ہو دل قرآن پڑھا تے ایک باری کھچ کے سبحان اللہ کہو تے میں اس مندر چلے جاؤں۔ میں ایک دن بیٹھے ہاں اللہ دے قرآن کو عرض کیتی، میں لجپال نبی دے چہرے دے بارے سوال کیتا، ہن توجہ قرآن نے وہ دعا کہہ کے جواب دیتا، میں لجپال نبی دی زلفاں دے بارے سوال کیتا، قرآن نے وہ لیل کہہ کے جواب دیتا، میں لجپال نبی دی زبان دے بارے سوال کیتا، قرآن نے لا تحرک بھی لسانک لتعجل بھی کہہ کے جواب دیتا، میں لجپال نبی دے ہتھاں دے بارے سوال کیتا، قرآن نے ما رمیتا اذ رمیتا ولیکن اللہ رما کہہ کے جواب دیتا، میں لجپال نبی دی پیشانی دے بارے سوال کیتا، قرآن نے قد نرا تقلبا وجہک فی السماء کہہ کے جواب دیتا، میں لجپال نبی دی زبان دے بارے سوال کیتا، قرآن نے لا تحرک بھی لسانک لتعجل بھی کہہ کے جواب دیتا، میں لجپال نبی دے سینے دے بارے سوال کیتا، قرآن نے علم نشرح لک صدر کہہ کے جواب دیتا، میں لجپال نبی دے شہر دے بارے سوال کیتا، قرآن نے لا اقسم بہذا البلد کہہ کے جواب دیتا، میں لجپال نبی دے زمانے دے بارے سوال کیتا، قرآن نے والعصر کہہ کے جواب دیتا، میں لجپال نبی دی کالی کملی دے بارے سوال کیتا، قرآن نے یا ایھل مزمل کہہ کے جواب دیتا، میں لجپال نبی دے کمبل دے بارے سوال کیتا، قرآن نے یا ایھل مدثر کہہ کے جواب دیتا، میں لجپال نبی دی رحمت دے بارے سوال کیتا، قرآن نے وما ارسلناک الا رحمت للعالمین کہہ کے جواب دیتا، میں لجپال نبی دے خلق دے بارے سوال کیتا، قرآن نے انک لعلی خلق عظیم کہہ کے جواب دیتا، میں لجپال نبی دے نور دے بارے سوال کیتا، قرآن نے قد جاءکم من اللہ نور
نور کہہ کے جواب دیتا میں لجپال نبی دے میلاد دے بارے سوال کیتا قرآن نے کل بفضل اللہ وبرحمتہ فبذالک فلیفرحوا کہہ کے جواب دیتا میں لجپال نبی دی تبلیغ دے بارے سوال کیتا قرآن یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک کہہ کے جواب دیتا میں لجپال نبی دی ختم نبوت دے بارے سوال کیتا قرآن نے ما کان محمد ابا احد من رجالکم کہہ کے جواب دیتا میں لجپال نبی دے سفر معراج دے بارے سوال کیتا قرآن نے سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی کہہ کے جواب دیتا میں لجپال نبی دے نور دے بارے سوال کیتا قرآن نے قد جاءکم من اللہ نور کہہ کے جواب دیتا میں لجپال نبی دی تبلیغ دے بارے سوال کیتا قرآن یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک کہہ کے جواب دیتا میں لجپال نبی دی غار دے بارے سوال کیتا قرآن نے اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار کہہ کے جواب دیتا میں لجپال نبی دی ازواج دے بارے سوال کیتا قرآن نے یا ایھا النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین کہہ کے جواب دیتا میں نبی دی امت دے اولیاء دے بارے سوال کیتا قرآن الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون کہہ کے جواب دیتا میں لجپال نبی دی بشارت دے بارے سوال کیتا قرآن نے مبشر کہہ کے جواب دیتا میں نبی دی قیادت دے بارے سوال کیتا قرآن نے نذیر کہہ کے جواب دیتا میں لجپال نبی دے یار ابو بکر دے بارے سوال کیتا قرآن نے والذی معہو کہہ کے جواب دیتا میں پیارے عمر دے بارے سوال کیتا قرآن نے اشداء علی الکفار کہہ کے جواب دیتا میں عثمان غنی دے بارے سوال کیتا قرآن نے رحماء بینہم کہہ کے جواب دیتا میں مولا علی دے بارے سوال کیتا قرآن نے تراہم رکعن سجدن کہہ کے جواب دیتا میں نبی دے غلامہ دے بارے سوال کیتا قرآن نے اولئک هم المؤمنون کہہ کے جواب دیتا میں نبی دے چانی سارا دے بارے سوال کیتا قرآن نے اولئک هم الراشدون کہہ کے جواب دیتا میں نبی دے صحابہ دے بارے سوال کیتا قرآن نے اولئک هم الفائزون کہہ کے جواب دیتا میں نبی دی عصمت دے بارے سوال کیتا قرآن نے ورفعنا لک ذکر کہہ کے جواب دیتا بدھو کی دی اس مسجد جان والیو کوئی زبان خاموش نہ رہے میں نبی دی ازمال دے بارے سوال کیتا قرآن نے کل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى زندہ اللہ تیری جوانی میں سلامت رکھے ایک اور پھر نعرہ مارتا آئیدار ختم نبوت آخر تک جوانہ دی طرح فرمایا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى ایتھے میں محبت دا موتی دے کے چلا جاواں گا مائی مدینے والے فرمایا لوگو یاد رکھیا جے اور کوئی سوال نہیں کردا ایک کی گل ہے سونے کی فرمایا میری قریبیاں نال پیار کریا یا اللہ قریبی یا رسول اللہ قریبی کون نے فرمایا حسن میرے قریبی حسین قریبی علی قریبی میری بیٹی فاطمہ میرے قریبی اور میں علماء دی موجودگی سید زادیاں دے قدماں تے ہاتھ رکھ دیا ہویا میں دسنا چاہنا سی او جڑے اللہ دی توحید نو منن والے ہیں عقیدہ میرے عقیدے نال ملے بلند آواز نال اللہ دی توحید نو منن والے اسی مصطفی کریم دی ختم نبوت نو منن والے اسی صدیق پاک دی صداقت نو منن والے اسی امیر عمر دی عدالت نو منن والے عثمان غنی دی شرافت نو منن والے مولا علی دی شجاعت نو منن والے اسی کیوں آجڑے حسن و حسین دی شہادت اور حسن و حسین کون مدینے دے تاجدار نے فرمایا لوگو الحسین منی وانا من الحسین فرمایا لوگو اسے بھول چ نہ ریا جے حسین میرے وچوں میں حسین وچوں اور
اور میں قبلہ تے کہنا چاہنا حسین کسے ایک جماعت دا نہیں کسے فرد واحد دا نہیں حسین ہر اس بندے دا جڑا کائنات دے بادشاہ نال ایتھوں پیار کر اور پیارے صدیق اکبر نے فرمایا میں طریقی فکرہ پڑھن لگیا فرمایا لوگوں یاد رکھیا جے میرا پیار حسین صدیق اکبر بولے میرا پیار حسین امیر عمر بولے فرمایا لوگوں میرا دلدار حسین عثمان بولے لوگوں میرے پہرے دار حسین علی بولے لوگوں میرے لخت جگر حسین میں پھر پڑھ رہا صدیق اکبر بولے لوگوں میرا پیار حسین امیر عمر بولے لوگوں میرا دلدار حسین عثمان بولے لوگوں میرے پہرے دار حسین علی بولے لوگوں میرا لخت جگر حسین سیدہ زہرا نے فرمایا لوگوں میرے نور العین حسین جدو سارے خاموش ہوئے نبی نے ممبر تے چڑھ کے آکھیا لوگوں الحسین منی وانا فرمایا حسین میرے وچوں میں آخر تک بولے حسین میرے وچوں میں ایتھے میں علماء دی موجودگی سے کہنا چاہنا اے زمانہ دسے گا کہ نواسا نانے وچ ہوندا ہے پر اے کوئی نہیں دسے گا کہ نانا نواسے وچوں کیویں ہوندا اگر ہے محبت تے دسا علماء دے قدماں تے ہاتھ رکھو کائنات دے بادشاہ نے فرمایا ہے لوگوں الحسین منی وانا من الحسین حسین میرے وچوں میں حسین وچوں نواسا نانے وچوں ہوندا ہے نانا نواسے وچوں نہیں وجہ کیجئے کائنات دے بادشاہ فرما رہے نے حضور علم غیب سرکار اعلان کر رہے نے لوگوں حسین پیدا ہوئے حسین مصطفیٰ وچوں حسین دا بچپن حسین مصطفیٰ وچوں حسین دا لڑکپن حسین مصطفیٰ وچوں پھر توجہ حسین پیدا ہوئے حسین مصطفیٰ وچوں حسین دا لڑکپن حسین مصطفیٰ وچوں حسین دی جوانی حسین مصطفیٰ وچوں مدینے چلنا حسین مصطفیٰ وچوں نانے دی زبان چوسنا حسین مصطفیٰ وچوں نانے دی انگلی پکڑ کے چلنا حسین مصطفیٰ وچوں نانے دی پشت سوار ہونا حسین مصطفیٰ وچوں نانے نے حسین دی خاطر ممبر چھڑیا حسین مصطفیٰ وچوں نانے دے کندیاں تے سوار حسین مصطفیٰ وچوں مدینے اندر رہ حسین مصطفیٰ وچوں صحابہ وچ بیٹھے حسین مصطفیٰ وچوں صدیق نے پیار کیتا حسین مصطفیٰ وچوں عمر نے وفا کیتی حسین مصطفیٰ وچوں عثمان نے حیا کیتی حسین مصطفیٰ وچوں علی پیار کیتا حسین مصطفیٰ وچوں مدینہ چھڑ کے مکے پہنچے حسین مصطفیٰ وچوں مکے تو کربلا حسین مصطفیٰ وچوں کربلا پہنچے حسین مصطفیٰ وچوں جناب ہور قربان کیتا حسین مصطفیٰ وچوں اصغر قربان کیتا حسین مصطفیٰ وچوں اکبر قربان کیتا حسین مصطفیٰ وچوں عباس نے بازو کٹائے حسین مصطفیٰ وچوں عباس نے شہادت نوش کیتی حسین مصطفیٰ وچوں خود گھوڑے تے سوار ہوئے حسین مصطفیٰ وچوں ہاتھ وچ تلوارے حیدری پکڑی حسین مصطفیٰ وچوں سر تے دستار حیدری حسین مصطفیٰ وچوں رگاں وچ جرت حیدری حسین مصطفیٰ وچوں گھوڑے تے سوار ہوئے حسین مصطفیٰ وچوں سر سجدے وچ رکھیا حسین مصطفیٰ وچوں سر کٹا دیتا حسین مصطفیٰ وچوں جامِ شہادت نوش کیتا حسین مصطفیٰ وچوں نیدے تے سر پہنچا دیتا حسین مصطفیٰ وچوں نیدے تے چڑھ کے قرآن پڑھیا حسین مصطفیٰ وچوں قرآن پڑھ کے ایک اعلان کیتا لوگوں دین نو اج میں زندہ کر دیتا ہے وجہ کیے بچپن تو لے کے نیزے تک حسین مصطفیٰ وچوں دین نو زندہ کر کے نیزے دی نوک تو لے کے قیامت تک مصطفیٰ حسین زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد اور ایتھے اگر میں سیدزادے اجازت دیون میں ایک محبت دا موتی دینا چاہنا میرے حسین دے نام وچ 4 حرف نے بولیا جے کنے نے جنوں پتہ جواناں دی طرح بولے کنے نے
لیکن آپ بدھو کی دی مسجد چ بہنا لیا حسین دے نام دے بک بک کرنے والے نوں حسین دے نام دی طاقت نہیں آندی حسین دا مقام کیویں سمجھے گا حسین دے نام وچ 4 حرف نے طاقت کی ہے حسین دی ہے وچ اسلام دا حسن ہے توجہ حسین دی ہے وچ اسلام دا حسن ہے حسین دی سین وچ اسلام دی سلامتی ہے اہل محبت سمجھو گے میں کی کہنا چاہنا حسین دی ہے وچ اسلام دا حسن ہے حسین دی سین وچ اسلام دی سلامتی ہے حسین دی جے وچ مسلمانان عالم دی جاری ہے میں پھر پڑھ رہا ہوں حسین دی ہے وچ اسلام دا حسن ہے حسین دی سین وچ اسلام دی سلامتی ہے حسین دی جے وچ مسلمانان عالم دی جاری ہے حسین دے نون وچ نظام مصطفیٰ دا حسین دے نون وچ نظام مصطفیٰ دا قانون ہے اور اے طاقت مائی مدینے والے دا صدقہ اللہ نے حسین کو عطا فرمایا اور ایتھے میں گل کر جاواں صحابہ فرماندے نے جدوں سانو سرکار دی یاد آندی اسی سامنے امام حسن کو بٹھاندے امام حسن زلف مبارک تو لے کے سینہ مبارک تک ہم شکل مصطفیٰ نے اور امام حسین سینے تو لے کے قدمین شریفین تک تصویر مصطفیٰ نے صحابہ فرماندے نے جدو سانو سرکار دی یاد آندی جدو اسی حضور دا دیدار کرنا ہوتا سرکار دے وصال با کمال تو بعد اسی حسن حسین نو سامنے بٹھا لیندے سانو دیدار مصطفیٰ ہو جاتا اس مسجد چ بہن والے میں اعلان کہنا چاہنا زمانے اتے جنہ دے پتراں نو ویکھ کے مائی مدینے آلے دا دیدار ہو جاوے انہاں نو حسن حسین کہہ جائے اور اگر قبلہ اجازت عطا فرماون میں محبت دا موتی دین لگیاں اے حسین زمانے تے انج نہیں آ گئے جدو دو نور آپس وچ مل جاندے نے پھر جڑا پیدا ہوئے انہوں حسین کہندے اور حسین دے کیڑے دو نور کئی اکٹھے ہوئے حسین دے بابا دا مقام کیے علی آندے کنوں نے میرا جملہ دل دی تختی تے لکھیا جے امام حسن پاک تو لے کے امام مہدی پاک تک امامت دے باب نو علی آندے نے اور پھر بھی نہ سمجھ آئے تو اس محبت جانا چاہنا علم ولایت شجاعت فقاہت سخاوت شہادت جس دروازے دا طواف کرے اس گھر دے مالک نو علی آندے اور پھر اس محبت جانا چاہنا علی کنو آندے نے جنہ دے وچوں اللہ نے حسین پیدا کیتے جیڑا پیدا ہوئے خدا دے گھر وچ پلے مصطفیٰ دے گھر وچ بلکہ علماء موجود نے میں اس محبت جانا چاہنا علی آندے کنو نے جیڑا پیدا ہوئے خدا دے گھر وچ شیر بنے مصطفیٰ دے گھر وچ پھر پڑھ رہے ہیں علی کنو آندے نے جیڑا پیدا ہوئے خدا دے گھر وچ پلے مصطفیٰ دے گھر وچ شہید ہوئے خدا دے گھر وچ اونوں زمانہ علی اور پھر اس محبت جانا چاہنا علی کنو آندے نے جیڑا پیدا ہوئے خدا دے گھر وچ لیکن خدا دے گھر وچ آنکھ نہ کھولے اماں دی گود آنکھ نہ کھولے اماں دی ہتھاں تے آنکھ نہ کھولے سب تو پہلے آنکھ کھولے دیدار مصطفیٰ کرے زمانہ اونوں علی آندا اور اس محبت دا موتی لے لو مدینے دے تاجدار نے فرمایا میری بیٹی فاطمہ جی آقا فرمایا امت دے اعلیٰ ترین شخص نال تیری شادی نہ کر دے اور آج ایتھے ہن اے محبت دا موتی لیا جے آج اگر شادی ہوئے نا اخبار شادی چھپ دیئے بھائی دولہ پیدا ہویا صدر دے گھر دولن پیدا ہوئی وزیر اعظم دے گھر اونا دی شادی ہوئی ہے اخبار چھپ گیا ہے لوگ کہندے نے با بھائی کٹی وڈی شادی بڑی لازوال شادی بڑی کمال شادی اگر دولن پیدا ہوئے وزیر خارجہ دے گھر دولہ پیدا ہوئے تھانے دار دے گھر شادی ہوئے لوگ کہندے نے بڑی بڑی شادی بڑی کمال شادی بڑی لازوال شادی اگر دولہ پیدا
پیدا ہوئے کسے تاجر دے گھر دلہن پیدا ہوئے کسے امیر دے گھر شادی ہوئے لوگ کہندے نے بڑی بڑی شادی بڑی کمال شادی بڑی لازوال شادی لیکن بدھو کی دی مسجد سے بہن والیو میں اس شادی تو کروڑا شادیاں قربان کر دے وہاں دولہا پیدا ہویا خدا دے گھر وچ دلہن پیدا ہوئی مصطفیٰ اور جیس دلہن دا دولہا خدا دے گھر وچ پیدا ہوئے زمانہ انہوں مولا علی اگلا جملہ بھی سماعت کر لو علی دی اثر قضا ہوئی اج ساڑی نماز راجس میں فکر نہیں علی دی اثر قضا ہوئی نماز دے خم اندر اکھا میں آنسو جاری ہو گئے کائنات دے بادشاہ سونے مائی مدینے آلے فرمایا علی کیوں پیا رونا ہے آقا تسا اثر پڑھ لئی میری اثر رہ گئی مائی مدینے آلے اثر جا رہی ہے سورج ڈوب رہی ہے کائنات دے ہادی فرمایا علی ایتھے ان توجہ کرے قضا پڑھنی ہے ادا پڑھنی تے علی دے قبلہ میں منگن تو بھی صدقے سونیا غلام تیرا ہوا تے نماز قضا پڑھا اینی گل کرنی کائنات دے بادشاہ عرض کی دیا یا اللہ میرے علی دی اثر قضا ہو رہی فوری پار گئے خدا بندی بچو جواب فرمایا میرے پیارے محبوب دیر کس گل دیئے علی دی اثر جا رہی ہے اے محبوبہ سورج نو واپس اثر تے لیانا ساڈا کم میں پر سونیا اشارہ کرنا تے تیرا تقید مسجد کے بین والیو جن دی خاطر سورج واپس اثر دیا جائے زمانہ انہوں مولا علی آؤ پھر باواز بلند نذرانہ عقیدت پیش کر لیے مل کے کہہ لو میں مرید ہاں باواز بلند میں مرید ہاں ٹائم کافی ہو گیا سی میں اسے واسطے کوئی تمیدج نہیں گیا بڑی تیزی نال میں تقریر کر رہا ہے بڑی تیزی نال وگرنا میری تیز کدے کیتی نہیں تاکہ تہاڈا ٹائم بچے ساتھ دیو گے تو جلدی کام جھڑ جائیں گے وگرنا کوئی مسئلہ نہیں میں تو لنگر شریف اللہ تو انہوں سلامت رکھے وگرنا جی میں تو لنگر شریف کھا کے بیٹھا تو پھر میری مرضی ہے جی ذوق پیدا ہو جائے سبحان اللہ اللہ جنہ دل کردہ جیندہ رہو اللہ تیری عمر لمبی کرے لیکن جنی اللہ عمر دے تو زہرہ پاک دی بچیاں دی غلامی ضرور دے باواز بلند کہہ لو میں مرید ہاں علی دا او میرا پیشوا علی میں مرید ہاں کوئی زبان خاموش نہ رہے اسی دیکھنے ودو حال چینے والے ہاں حامیم دیاں کڑنا والے ہاں یاسین دیاں سیرے والے اتنیاں گڑیاں شانہ دیاں تے موجدات تے کمالات بیان کریے اے سونا تیرا مقام تے وراء الورائے یا رسول اللہ تیرے موجدات تے کمالات تو صدقے جائیے پر سونیا تیری شان سے بڑی وراء الورائے زمانہ تے تیرے بچیاں دی شان نہیں سمجھ سکتا زمانہ تے تیری آل دی مقام نو نہیں پہنچ سکتا تیرے گھرانے دا مقام کیے میں مرید ہاں او میرا پیشوا علی میں مرید ہاں علی دا اچھی بولو میں مرید ہاں یا اللہ جڑا اچھی بولے انہاں سیدزادیاں دا صدقہ انہاں دے نانا جاندا انہوں دیدار ہو جائے جڑا بابا سے بلند پڑھ سکتا ہو پڑھ لوے بڑھے بیماراں نو معافی ہے نوجوان شادی دا چلا کے بولو میں مرید ہاں او میرا پیشوا علی میں مرید ہاں میں مرید ہاں علی دا او میرا پیشوا علی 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 میں مرید ہاں علی دا یا اللہ جڑا اچھی بولے زندگی سے کلے کسی نہ محتاج نہ رہے میں مرید ہاں علی دا او میرا پیشوا علی
علی علی علی علی میں مرید ہاں علی دا او میرا پیشوا علی میرے پیر دا سوالی میرے پیر دا سوالی دنیا دا ہر ولی میرے پیر دا سوالی دنیا دا ہر دنیا دا میرے پیر دا سوالی دنیا دا ہر آؤ اللہ نے علی نو طاقت کی نہیں عطا فرمائیے آخری گل کر کے میں شہادت والا رہا اے مولا تو تے اپنے محبوب دے غلاماں نو مقام کتنا عطا فرمایا مولا علی آپ شہر تو باہر آ رہے نے گھوڑے تے سوار نے اگو ایک جوان آ گیا ہے بڑا پہلوان اپنے آپ نو منن والا تے آ کے کی کہن لگا وے او لوگو مینوں دسو مینوں مدینے دی اندر مینوں علی کتھے ملے گا مولا علی خود تشریف فرمانے آپ نے مسکرا کے فرمایا او بیلیا او دس دے تینو علی دینار کی کام میں کی کرنواسی آیا ہے تے بول کے کہنے لگا میں سنیا بڑا پہلوان ہے میں سنیا بڑی جرت رکھ دائے آج میں علی نال ہاتھ پاون آیا میں دسنا چاہنا وا علی نو پتہ چل جائے زمانے دے اوتے کلا اے پہلوان نہیں بڑے بڑے پہلوان دنیا دے اوتے موجود نے علی پاک نے مسکرا کے فرمایا او بیلیا علی نو لبن دی لوڑ کوئی نہیں آجا میرے ہاتھ وچ ہاتھ پا دے میری ہار علی دی ہار ہے میری جت علی دی جت ہے جدو ہاتھ وچ ہاتھ پایا ہے تیرے تے میرے مولا علی نے آپ نے اٹھا کے زمین تے سٹیا بندہ بول کے کہنے لگا ایک اور موقع دیتا جائے یہ آپ نے فرمایا کوئی گل نہیں ایک بارہ نہیں دو بارہ نہیں تین بارہ نہیں فرمایا اے آن والیا ہزار بار بھی آ جا میری ہار علی دی ہارے میری جت علی دی جتے آجا میرے ہاتھ وچ ہاتھ پا لے دوسری بار ہاتھ پائے نے پاک علی نے اٹھا کے پھر زمین تے سٹیا تے بندہ بول کے کہندا ہے ایک موقع اور دیتا جائے کہ آپ نے فرمایا ایک نہیں دو نہیں تین نہیں چار نہیں پنج نہیں ہزار بار بھی آ جا میری ہار علی دی ہارے میری جت علی دی جتے تیسری بار اٹھا کے پھر زمین تے سٹیا ہے تے بندہ بول کے کہنے لگا وے او لوگو اگر حضور دے غلاماں دے وچوں اگر کائنات دے بادشاہ دے غلاماں دے وچوں علی کوئی پہلوان ہے دنیا تے ہور کوئی نہیں ہو سکتا ایو علی مرتضی اللہ اللہ تیری جوانی اور اضافہ کرے حسن عطا کرے ایک منٹ میں نو دیں اے جڑے مار دے نا لبیک دا نعرہ تسا ہول یا تے مارو نا میں ساؤنڈ والے نو نا تو ریکارڈنگ لا دیو جڑی ہوندی اگر ہوئے تا جے مارنا ہے تے انج بولو پتہ لگے اج میری گل سن لے جی بدھو کی دی مسجد بیٹھنا لے پاک محمد عشق کی میں تڑپ دینے پہ آؤ فیض آباد دیو سرزمین ہے اجازت ہوئے تو میں گل کر دیں وہاں اے ناکھاؤں نظارے ویکھے فیض آباد دی سرزمین ہے نوجوان نے مارے تاجدار ختم نبوت دا نعرہ ظالم نے ماری گولی جوان دے سینے چاہ کے لگی جوان آیا زمین تے تازہ واقعہ ایڈا کو پرانا نہیں کہ صدیاں گزر گئیاں جوان آیا نا زمین تے خون دا فوارہ نکلیا لوگ دوڑے اٹھاؤ کیسا جوان ہتھاں وچوں جا رہے ہیں اٹھایا نا تو جوان دے پچھو خون دا فوارہ ہے تے چہرے دیتے مسکراہٹ ہستا ہی پیا وہ لوگاں کیوں پہ لیا وہ تیری جان پہ جان دی تو ہس رہے ہیں
قسم پیدا کرنے والے دی ممبر تے بیٹھا جنہ ویکھیو دسے نے جوان بول کے کہندا ہے مینوں پتہ ہے میں جا رہا پر گل ہو رہے جوانا کی گل ہے فرمایا جدوں ظالم نے ماری گولی میں زمین تے آیا میرے خون دا فہارا زمین تے بات وچ پہنچیا زبان تے تاجدار ختم نبوت دا نعرہ سی سامنے زہرا پاک دے بابا تشریف زندہ باد اور سانو بابا جی دس گئے نے کہ ایرے غیر دی گل ہی کوئی نہیں سانو بابا جی دس گئے نے لوگو ساڈا جینا بھی مصطفیٰ واسیا ساڈا مرنا بھی مصطفیٰ ہن مارو نعرہ لبیک کی بازی ہے یہ بازی ہم بھی ماریں گے اسلام کی سرزمین پہ دشمنان دین ہاریں گے اور یاد رکھو لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک ارے ٹوٹ جائیں وہ ہاتھ ٹوٹ جائیں وہ ہاتھ جو میرے آقا کے خاکے بناتے ہیں سلامت ہے وہ ہاتھ جو محمد کے نام پہ بلند ہو جائے لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ یاد رکھو میں ساڈا عقیدہ کیے میں وہ سنی ہوں جمیل قادری اپنے مرنے کے بعد میرا لاشا بھی کہے گا صلاۃ و لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک ایک منٹ سلو کرے جے کہ نعرہ ایتھے ہی رکھیا جے ایتھے ہی کربلا اندر یزیدیاں بڑے آکھیا میرے تسی میری کفیت بدل دیتی یزیدیاں بڑے آکھیا حسین بچے بچا لو فرمایا بچان نہیں آیا حسین بیعت کر لو بچے بچا لو فرمایا جے بیعت کرنی ہوتی نانا جان دا مدینہ کو چھڑ دا حسین اصغر بچا لو فرمایا بچان نہیں آیا حسین اکبر بچا لو فرمایا بچان نہیں آیا حسین عباس بچا لو فرمایا بچان نہیں آیا اوے لوگو دین دی خاطر ایک ایک کر کے محمد دے نام تو لٹانا آیا وا حسین بھی دسنا چاہتے نے ساڈا جینا بھی مصطفیٰ واسیا ساڈا مرنا بھی مصطفیٰ واسیا لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ اور آخر میدان کربلا محبت دا ایک درد دا موتی دے کے گفتگو ختم کرانگا میدان کربلا میرے امام کتے سامنے ننالی اصغر قربان ہو رہے ہیں کتے اونو محمد قربان ہو رہے ہیں کتے قاسم و عباس قربان ہو رہے ہیں میرے امام خیمے وچ آئے نا ویکھیا میرے امام دا 18 سال دا جوان تیاری کر رہے انج تیاری پہ کر دینے جی میں دہلا برات تے جاندے آج کسے بابے دا جوان ٹر جائے نا بابے نو پچھو پتر دی کی قدر ہے کسے بابے دا پتر ٹر جائے نا ساری زندگی بابا کہندا میری کمر توڑ گیا جوانا کمر سدھی نہیں پہ ہوندی کسے اماں دا لال ٹر دے ساری زندگی ماں بوے تک دی رہندی کدھروں میرا لال آ جائے لیکن میرے امام دا حوصلہ دیکھو جنہاں نے اکھاں دے سامنے ساری قربان کر دیتے تے مقصد کی سی جان جاندی تے جائے اولاد جاندی تے جائے پر بھائی مدینے والے دی عزت تے فرق نہ امام دا 18 سال دا جوان تیاری کر رہا ہے فرمایا بیٹا کدھر جا رہے ہو آقا حسین بابا حسین میں ادھر جا رہے ہیں جدھر قاسم و عباس چلے گئے جدھر اونو محمد چلے گئے نے آج تیرے میرے وچوں کوئی آکھے گا فوجی بھی جنگ کردہ جہاد کردہ ہے نا تے پچھوئے کوئی نہیں دعا کردہ جا شاءاللہ شہید ہو جی آمیں شہادت بڑا بڑا رتبہ ہے دعا وقتی اے ہی دین دینے شہید ہو جائے تے فخر ہے دعا اے ہی دین دینے انشاءاللہ خیر نال واپس آمیں انجی دین دینے پر میرے امام دا حوصلہ ویکھو پتہ ہے جن نے جانا ہے واپس نہیں ہو مڑنا مائی مدینے آلے تے جان دا نظرانہ دے کے ہی واپس اتھا ٹور رہنے
میرے امام دا جوان پتر فرمایا بیٹا کدھر جا رہے ہو؟ آقا حسین جدھر ویر چلے گئے میں بھی ادھر. فرمایا بیٹا تینوں اجازت نہیں. آقا حسین کیوں؟ او درد دا موتی دل چ لے لو. میرے امام علی مقام نے فرمایا اے میرا بیٹا علی اکبر تینوں جان دی اجازت نہیں ہے. میرے امام دا صاحبزادہ عرض کردا ہے آقا حسین بابا جی مینو اجازت کیوں نہیں ہے؟ جدھر قاسم و عباس چلے گئے نے جدھر اونو محمد چلے گئے نے بابا جی میں بھی ادھر جان دی تیاری کر رہا ہوں. میرے امام علی مقام نے فرمایا اے میرا بیٹا تینوں جان دی اجازت نہیں ہے. عرض کیتی آقا حسین کیوں اجازت نہیں پیا دیندے ہو؟ میرے امام علی مقام نے فرمایا اے میرا بیٹا تو ہم شکل مصطفیٰ تو شبیہ مصطفیٰ تسی صاحب اولاد بیٹھے ہو. اج کسے دا جوان پتر ٹر جائے ماں کولو پوچھو پتر دی کی قدر ہے بابے کولو پوچھو پتر دی کی قدر و قیمت ہوندی ہے. جدو ویر ویراں کولو جدا ہون ویراں نو پوچھو پتراں دی کی قدر و قیمت ہوندی ہے. لیکن اونا دے مقام تو صدقے جائیے جنہ ہر چیز نبی پاک دی ختم نبوت تو قربان کر دیتی حضور دے دین تو قربان کر دیتی گئے. میرے امام نے فرمایا میرا بیٹا تو ہم شکل مصطفیٰ تو شبیہ مصطفیٰ اے میرا بیٹا جدو مینوں نانا جان دی یاد آندی ہے اے میرا بیٹا میں تینوں ویکھ لینا مینوں تسکین ہو جاندی ہے مینوں نانا جان دا دیدار ہو جاندا. اے میرا بیٹا تینوں اجازت نہیں ہے. شہزادہ علی اکبر عرض کر دینے بابا جی اگر مینوں اجازت نہیں دیو گے جدو کل قیامت دا دن ہوئے گا جدو کل قیامت دا میدان ہوئے گا جدو آقا حسین جدو نانا جان نے فرمایا علی اکبر پترا میرے حسین تے مشکل ویلا آیا میرے دین تے مشکل ویلا آیا اونو محمد نے جانا دے دیتیاں جناب حر نے جان قربان کر دیتی قاسم و عباس نے جانا دے دیتیاں عباس سلمدار نے بازو کٹا دیتے اپنی جان بھی دے دیتی. اے علی اکبر بیٹا تو میرے دین تے قربان کیوں نہ ہوئے ہو؟ بابا جی میں نانا مصطفیٰ نو کی منہ بھی کھاواں گا مینوں اجازت دے دے وہ. میرے امام نے فرمایا میرا بیٹا اگر تو چلا جائیں گا میں تیرا بڑھا باپ جوان پتر دا لاشا نہیں ویکھ سکدا. میرے امام دا صاحبزادہ بولیا بابا جی اگر تسی جوان پتر نو تڑپدیاں نہیں ویکھ سکدے ہو تے میں بڑھے باپ نو کیویں ویکھ سکنا؟ میرے امام دی اکھاں وچوں آنسو جاری ہو گئے نے. تسی صاحب اولاد بیٹھے ہو جدو پتہ لگے لال میرا موت ولے پیا جاندا ہے بندے دی کی کفیت ہوندی ہے. میرے امام نے فرمایا میرا بیٹا جا تینوں جان دی اجازت تیری پھپھو زینب دے گی اونا دے کول چلا جا. شہزادہ علی اکبر آئے نے پھپھو جی اج مینوں اجازت دے دے وہ. آپ فرما دیا نے علی اکبر بیٹا مینوں اپنے پتر یاد نہیں رہنے پر علی اکبر بیٹا تیری تصویر نہیں بھولے گی جدو مینوں نانا جان دی یاد آندی ہے جدو سانو آقا رسول دی یاد آندی ہے نبی پاک دی یاد آندی ہے. اے میرا بیٹا سی تینوں ویکھ لینے سانو دیدار مصطفیٰ ہو جاندا ہے ساڈے دل نو حوصلہ ہو جاندا وے. میرے امام دے صاحبزادے نے پیر پکڑے پھپھو جی اج اجازت دے دیو تاکہ نانا جان دی بارگاہ اندر میں بھی سرخرو ہو جاواں. آخر میرے امام دا پتر گھوڑے تے سوار ہو جاوے آپ میدان دے اندر آئے آ کے للکار دیتی ہے او یزیدیو پہچانو میں کون میں حیدر کرار دا پوتا واں میں اونا دا پوتا میرے رگاں دے اندر اونا دا خون ہے جنہاں نے خیبر دا قلعہ اکھیڑ دیتا وے آؤ میں اونا
انہاں دا خون جنہاں نو حیدر قرار کیا جاندا ہے میرے امام دے پتر نے للکاریا شہزادہ علی اکبر نے للکار دیتی گئے یزیدیاں دیاں دوڑاں لگ گئیاں نے یزیدی دوڑ دے جا رہے نے میرے امام دا صاحبزادہ جدھر حملہ یاور ہوندا ہے گاجر تے مولی وانگو کٹدا جاندا ہے یزیدی بول کے کہن لگے اے دی رگا اندر خونے حیدری اسی دا مقابلہ نہیں کر سکدے اسی دا سامنا نہیں کر سکدے کیونکہ انہاں دا ایک ہی نظریہ ہے او دی آن رہ جائے او دی شان رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹ جائے پاویں جوگ حسین دی پر نانے دا زندہ اسلام رہ جائے لٹ جائے پاویں جوگ حسین دی پر نانے دا زندہ اسلام رہ جائے میرے امام دا پتر جدھر حملہ یاور ہوندا وے ظالمانو گاجر تے مولی وانگو کٹ دے جاندے نے آپ یزیدیاں دے اندر داخل ہو گئے نے انج جنگ دا مظاہرہ کیتا کون مقابلہ کرے جن دی رگاں دے اندر خون حیدری ہے آخر پیاس نے ستایا وے ایتھے توجہ کرے آجے میرے امام دا صاحبزادہ گھوڑا دوڑا کے خیمے وال آ جاندا وے آقا حسین ہائے بابا جی اگر آج 2 گھٹ پانی مل جائے میں سارے یزیدیاں نو واسلے جہنم کر دیواں گا میرے امام نے فرمایا میرا بیٹا آج تیرے بابا کل پانی تے کوئی نہیں لیکن اس مسجد آن والے ہو ایندہ اے مطلب نہیں ہے کہ حسین کل پانی کوئی نہیں اگر میرا حسین اشارہ کرتا زمین پانی وچ بدل جاندی لیکن حسین اعلان پیا کر دینے لوگو او یزیدیو تہاڈے ظلم دی انتہائے حسین دے صبر دی ابتدائے اندہ اے مطلب نہیں کوئی کہے لے انہاں کول تے پانی کوئی نہیں سی جو اشارہ کر دے تے زمین دی کی ضرورت ہے انہاں دی خون وچ نبی پاک دا خون ہے زمین پانی چ بدل جاندی پر حسین دسنا چاہندے نے لوگو تھوڑے ظلم دی انتہائی پر حسین دے صبر دی ابتدا ہے میرے امام علی مقام نے فرمایا مختصر کر رہے ہیں میرے امام نے فرمایا میرا بیٹا آج تیرے بابا کل پانی تے کوئی نہیں پر جدوں میں بچپن اندر سا جدوں میں نو پیاس لگ دی میرے نانا جان اپنی زبان میرے منہ وچ دے دین دے اے میرا شہزادیا میں زبان چوس لیندا میں نو تسکین ہو جاندی میں نو حوصلہ ہو جاندا میری پیاس بجھ جاندی آ میرے آ پترا اج میں اپنی زبان تیرے منہ وچ دے دینا وا میری زبان نو چوس لے نانا جان دی سنت نو زندہ کر لئیے شہزادہ علی اکبر نے زبان نو چوسیا وے پیاس بجھ گئی پھر میدان اندر آئے آ کے للکاریا ہو یزیدی ہو آؤ حسین ابن علی دا پتر آگے آجے آؤ حیدر قرار دا پوتا آگے آوے آؤ میرا مقابلہ کر لو جدر آپ حملہ کر دینے ظالمہ دیاں دوڑاں لگ دیاں جان دیاں نے ایک ظالم اگے ودیا دھوکے نال وار کیتا مختصر کر رہے ہو ایسا ظالم نے وار کیتا میرے امام دے صاحبزادے دی سینے دی اندر آ کے لگی آئے آپ زمین تے آ گئے نے زمین تے آئے نعرہ تکبیر بلند کیتا ہے میرے امام علی مقام جلدی نہ لائے ایتھے 2 روایتاں مل دیاں نے پہلی ہے کہ آپ دی روح اتھے پرواز کر گئی ہے دوسری ہے میرے امام دے صاحبزادے دے کچھ صحابہ کی نے میرے امام نے کندھے تے اٹھایا اٹھا کے خیمے والے آئے نے خیمے دی اندر آئے میرے امام نے فرمایا میرا بیٹا علی اکبر پترا اکھاں تے کھول درا پہچان تے سی میں کون اکھاں تے کھولنا حضرت زینب نے زلفانو سواریا وے علی اکبر بیٹا اکھاں تے کھول
پہچان میں کون ہوں؟ میرے امام دے پتر نے اکھاں کھولیاں نے، میرے امام علی مقام نے فرمایا اے میرا بیٹا اج دس تیری کوئی آخری آرزو ہوئے، تیری کوئی تمنا ہوئے؟ میں او ہاں جڑا مہر نبوت تے کھیڈن والا ہاں، میں او ہاں جندی خاطر نانا جان اپنا سجدہ لمبا کر دیندے سن، بول میرا بیٹا تیری کوئی آخری آرزو تے تمنا ہوئے میں پورا کر دے واں۔ میرے امام دا صاحبزادہ بولیا ابو جی ہائے بابا جی میری آرزو تے کوئی نہیں پر ایک میری التجا ہے۔ فرمایا میرا بیٹا کیے؟ عرض کیتی بابا حسین جدوں میں مدینہ چھڑ کے آیا سا میں باجی صبران الوعدہ کر کے آیا سا، ہائے باجی میں آواں گا تینوں آ کے لے جاواں گا، میری بہن میری اڑی کا رکھ دی ہونی۔ او جوانوں جدو گھروں روانہ ہوندے جے کہ دل دی اندر خیال رکھو بہناں پیچھے اڑی کا رکھ دیاں نے، بہناں اڑی کا رکھ دیاں نے ساڈے ویر کدوں واپس آن گے۔ او بہناں نال پیار کرو، اپنی ماواں نال پیار کرو، جنہاں دے قدماں تھلے اللہ نے تواڈی جنت رکھی ہے، اپنے بابے نو سلام کرو جن دے صدقے اللہ نے تیری بخشش کرنی ہے۔ بہناں اڑی کا رکھ دیاں نے، عارف کھڑی فرماندے نے جڑی بہن دا ویر ٹر جائے او دا تے سب کچھ لٹیا گیا۔ عارف کھڑی فرماندے نے شالا مرنا ویر کسے دے تے نہ ہون نمانیاں پینا، شالا مرن نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں پینا، جس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا، جس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا۔ آؤ آج میرے امام الانبیاء دی عظمت مقام تے لوگ اعتراض کر دینے، آؤ میرے حسین نو اللہ نے کنی طاقت دیتی ہے۔ میرے حسین نے فرمایا میرا بیٹا آ ویکھ میریاں انگلاں دے درمیان نظر مار، انگلاں دے درمیان ویکھیا حسین کربلا وچ بیٹھے نے، ادھر انگلاں دے درمیان مدینہ بھی کھا دیتا ہے، بھی کھایا بی بی سگرا دروازے وچ بہ کے اڑی کانپے رکھ دی ہے تے کی آندی سب پردیسی وطنی آئے وے علی اکبر موڑ مہارا، سب پردیسی وطنی آئے وے علی اکبر موڑ مہارا، وعدہ کر کے امڑی جایا میریاں لین نہ آیوں سارا۔ آپ انتظار کر رہی ہیں ویرہ کدو آئیں گا، ادھر میرے امام دے بیٹے دی روح پرواز کر گئی، انہا للہ و انہا الیہ راجعون، عارف سے کھڑی دی روح تڑپی۔ آپ کہندے نے میرے امام دا صاحبزادہ دنیا تو جا رہے آئے، عارف کھڑی دی روح تڑپی، لے او یار حوالے رب دے ات میلے 4 دنہ دے، لے او یار حوالے رب دے ات میلے 4 دنہ دے، اس دن عید مبارک ہو سی جس دن پھر۔ اور آؤ اختتام کر رہے ہیں، میرے امام اللہ نے طاقت کیویں عطا فرمائی۔ آج لوگاں نے عقیدے دا مسئلہ سن لو، لوگاں نے ونڈ کر دیتی ہے، صحابہ نو علیحدہ جماعت ثابت کرن دی کوشش کردے نے، اہل بیت نو الگ ثابت کردے نے۔ نا کامل عاشق بندہ ادو بندا ہی جدو مائی مدینے والے نال بھی پیار ہوئے تے نبی دے صحابہ نال بھی ہوئے، نبی دی آل نال بھی پیار کردا ہوئے۔ ایتھے ایک محبت دا موتی دینا چاہنا، کچھ ایسے بھی بندے موجود نے جڑے صحابہ دی شان بڑی بیان کردے نے، انہاں دی شان ہے ہی بڑی، لیکن اہل بیت نال بغض رکھدے نے۔ کچھ او نے جڑے آل بیت نال نبی دی آل نال پیار کردے نے، صحابہ نال پیار نہیں کردے۔ میں ایک نقطہ دیواں گا، حضرت ابو ہریرہ، حضرت
جیڑا مائی مدینے آلے دے عشق جی تڑپ دا بیٹھا ہے اچھی بولے حضرت ابو آپ نے بڑی نکتہ دے رہے ہیں سب تو زیادہ علماء فرماندے نے حدیثہ حضرت ابو ہریرہ نے روایت کیتیاں نے ایڈے پائے دے صحابی اللہ نے ایڈا مقام دیتا ہے پر بدھو کی دی مسجد چ بہن آلیوں کدے نماز جمعہ پڑھ کے تے قاری صاحب دے ہاتھ چوم کے ذرا پوچھے ہے قاری صاحب سانو اے تا دسو حضرت ابو ہریرہ نو اللہ نے بڑا مقام دیتا ہے اینیاں حدیثاں سب تو چوکھیاں انہاں روایت کیتیاں نے پر ایڈا مقام لبیا کیویں تے دسن گے کہ مائی مدینے آلے دا صدقہ تسی پوچھو کہ قاری صاحب سرکار نے کیویں عطا کیتا تے دسن گے ایتھے ہن محبت دا موتی لیا جے جڑے حضور دے صحابہ دی تعریف کرن تے آل نال پیار نہ کرن کامل بندے دے پتر او وی عاشق نہیں عاشق کیڑا میں او دساں گا آپ نو اے مقام کیویں ملیا عرض کیتی مائی مدینے آلیا تیرا غلام تے تیریاں مٹھیاں پیاریاں گلاں سنن والا سونیا جو کچھ سننا مینوں یاد ہی کوئی نہیں رہندا بھول جاندا ہے حافظہ بڑا کمزور ہے تے مائی مدینے والے فرمائے اے نہیں فرمایا کہ پھر میں کی کراں کسی حکیم کول جا کوئی بادام کھا اوئے مائی مدینے والا اوئے جنوں اللہ نے کل کائنات دی بادشاہیاں عطا فرمایا اور نال فرمایا جڑا تواڈے بوئے تے آ جا نا ومسائل فلاتا نہ سونیا چڑکی نا واپس نہ موڑیا جے فرمایا اچھا حافظہ کمزور ہے جی آقا سرکار نے عطا فرمایا پھر عطا کیتا عطا کرن تو بعد نا جو سرکار نے رنگ دیتا نقطہ دے کے جانا چاہنا ایتھے ہن توجہ کرا جے ہر بندے دی توجہ رہے حضرت ابو ہریرہ فرماندے نے زمانے والےو جد پہلے حافظہ بڑا کمزور ہا پر جداں دا مائی مدینے آلے نے عطا کیتا ہی نا ایڈا حافظہ تیرے فرماندے نے کدے کوئی شے مینوں بھولی نہیں میں تے دسنا چاہنا کہ جنوں مائی مدینے آلا او سوال کرے تے سونا عطا کر دے وے بدھو کی دی اس مسجد چ بہن آلیو میرا جملہ دل دی تختی تے نوٹ کر لیا جے جیڑا سوال کرے تے سونا عطا کرے رب اونوں ایڈا مقام ایڈی عظمت ایڈی بلندی عطا کر دیندا ہے جنوں سونا عطا کر دے وے اوندا ایڈا مقام ہے حسین نال بغض رکھن والیا تیری عقل تے پردہ آ گیا ہے جنوں سونا عطا کردا ہے رب اونوں ایڈا مقام دیندا ہے تے او حسین جڑا محمد دی زبان چوس چوس کے جوان ہویا رب حسین نو کنا مقام جنوں سرکار دے دیون او دا ایڈا مقام میں کوئی پہنچ نہیں سکدا تے جیڑا مائی مدینے والے دی زبان چوس چوس کے جوان ہویا رب اونوں کیڑا مقام عطا فرمایا ہوے گا اور پھر صحابہ تے اہل بیت سانو ایک ہی درس دیتا ہے او درس کیڑا ہے او دنیا والیو ساڈی بخشش کیویں ہونی ہے اے صحابہ او نبی دے غلاموں ساڈی بخشش کیویں ہونی ہے تے سرکار دے غلام تے عاشق کڑے نے گلی گلی اندر نگر نگر اندر اے ہی نعرے مار دے نے اے ہی دس دے نے ساڈی بخشش دا وسیلہ کی ہے نہ دن نہ مہینے تے نہ سال تے مکنی کوئی بندہ خاموش نہ رہے میں اختتام کر رہا ہوں یا اللہ جڑا حضور دے نام تے بولے ساری زندگی زہرا پاک دے بچیاں دا صدقہ کسے دا محتاج نہ رہے نہ دن نہ مہینے تے نہ سال تے مکنی نہ دن نہ مہینے تے نہ سال تے نہ دن نہ مہینے تے نہ سال تے مکنی پھر گل کتے جا کے مکنی ہے اے آمینہ گل حشر نو تیرے لال تے مکنی اے نہ کہہ لو مکنی اے آمینہ گل حشر نو تیرے لال تے مکنی نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے
سانو حضور امیر المجاہدین بابا جی خادم حسین رضوی اے دس کے گہنے نا رشتے ضروری نے نا یار ضروری نے پھر کی چیز ضروری ہے دن حشر نو بخشش لئی ہر بندہ بولے دن حشر نو بخشش لئی سرکار ضروری نے دن حشر نو بخشش لئی سرکار اور کنڈ کرنا تو پل جانو منہ موڑنا پل جاتا کنڈ کرنا تو پل جانو منہ موڑنا پل جاتا کیونکہ جنت تے جہنم دی کلیال تے مکڑی ہے کیونکہ جنت تے جہنم دی کلیال تے مکڑی ہے نا دن میری تقریر دا پورا خلاصہ یہ کہ سجنوں جیو تو مصطفیٰ کا بن کے مرو بھی تو مصطفیٰ کا بن کے اور اسی میری تقریر دا معمول آخر تے میں صدا لانا آج نا قبلہ قاری صاحب جمعرات دا دیاڑا ہوئے نا یا آج محرم شریف سی تے ساڑھے پینڈ تے ہے پتہ نہیں تو آڑھے پینڈ بھی ہوئے ہے تے ذرا بولے ہے میں نے پتہ لگ جائے جو دن دا باہر ہوں ہے نا تے فقیر بوے تے آندہ ہے تے این جا کے کہندہ ہے او سخی کاروالیا اللہ دے دیتے وچو کچھ دے آندہ ہے کہ کوئی نہیں ایتے ہے رواجی ہے اللہ دے دیتے وچ کچھ دے کار اللہ کو دے دیندہ ہے فقیر اگے ٹر جاندہ ہے اللہ دے دیتے وچ کچھ دے مینوں دسو جے دنیا دار دے بوے تو منگ لئیے وہ دے دیندہ ہے فقیر نو جے اسی رال کے کائنات دے بادشاہ تے بوے تو منگیے تے سونا کنہ عطا فرمائے گا ہون اسی حضور دے در تو منگن لگے ہیں تے منگنا بھی ہمیں سونیا سانو جو کچھ ملے تیری بارگاہ چو ملے اسی تیرا ذکر کرن لگے ہیں نعرہ مارن لگے ہیں تے سونیا نعرہ ساڑھا قبول فرما کے تے ساڑھا بیڑا پار فرما دیا جے مار گیا نعرہ ہے ذوق جوانہ طرح بولو ہے تاں تسی گلی گلی اندر نگر نگر اندر ای نعرے مارے یا سیدی یا رسول اللہ سونے ودو ہاد چیرے والے حامیم دیاں کنڈلاں والے یاسین دیا سیرے والے تیرے کڑیاں کڑیاں عظمتہ تے شانہ تے موعدات تے کمالات بیان کریے سونیا کتو شروع کراں تیری تے مقام تے موعدات تے کمالات سونیا سج کے جاواں تیری عظمت تے تیرا مقام کیے اسی تے گلی گلی اندر نگر نگر اندر اے نعرے مارنے وہ نبیوں میں رحمتی لقب پانے والے نبیوں میں کوئی بندہ خاموش نہ رہے بابا سے بلند پڑھ لو نبیوں میں بیٹھ رہو نبیوں میں بس بانا کھولو نبیوں میں رحمتی لقب پانے والے وہ نبیوں میں جدہ سلامت چکلوے وہ نبیوں میں رحمتی لقب پانے وہ نبیوں میں رحمتی لقب پانے والے مصیبت میں غیروں کے کام آنے والے مصیبت میں اور میں ایسو سوکھا کر دینا نوجوان چھاتی دا ڈلا کے پنجواری نعرہ مار دیو بابا سے بلند پتہ چل جائے انہاں لوگاں نو جڑے حضور دے خاکے بنا دینے ٹوٹ جانو ہاتھ جڑے سرکار دے خاکے بنا دینے سلامت ہاتھ جڑے حضور دے نام تے بلند ہو جاون پنجواری بابا سے بلند کر لو آقا ہمارے بڑی شان
اللہ سلامت رکھے آقا ہمارے بڑی آقا ہمارے بڑی شان، کیونکہ خدا کی رضا محمد کی ذات میں، اللہ کا پیار محمد کی ذات میں، ایک حسین سراپا محمد کی ذات میں، کونین کا نور محمد کی ذات میں، توحید کا پیغام محمد کی ذات میں، ایک نور اجالا محمد کی ذات میں، ایک حسین سراپا محمد کی ذات میں، ہر غم کا سہارا محمد کی ذات میں، صدیق کا پیار محمد کی ذات میں، عثمان کی وفا محمد کی ذات میں، عثمان کی وفا محمد کی ذات میں، علی کی شجاعت محمد کی ذات میں، حسن کی بہادری محمد کی ذات میں، حسین کی شہادت محمد کی ذات میں، قرآن کا نور محمد کی ذات میں، توحید کا پیغام محمد کی ذات میں، کوثر کا جام محمد کی ذات میں، ایک میم کا پردہ اٹھ جائے تو سارے کا سارا جہاں ملتا ہے محمد کی ذات میں، آقا ہمارے بڑی شان۔ اور آدم چشتی دی روح تڑپی، سونیاں کوئی تینجیا نظر آوے تے ویکھاں، کوئی تینجیا نظر آوے تے ویکھاں، کوئی دوسرا دل نو بھاوے تے ویکھاں، کیویں کول سرکار نو رب بلایا کسی ہور نو بلاوے تے ویکھاں، کوئی اسلج پال محبوب وانگو میں بدکار نو سینے لاوے تے ویکھاں، کوئی حسین ابن حیدر وانگو اپنے بچڑے کہاوے تے ویکھاں، آقا ہمارے بڑی شان والے، آقا ہمارے بڑی شان۔ اللہ پاک میں فقیر دیا قبول فرمائے اور مصطفیٰ جانے رحمت پہلا کون سلام شمعِ بز میں ہدایت پہلا کون سلام آسیو دامنے مصطفیٰ پھر پڑھو رب کی رحمت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہلا مصطفیٰ جانے رحمت پہلا کون سلام شمع بز میں ہدایت پہلا
اسم نور جسم نور جان نور زبان نور اور ان کی نورانی صورت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت السلام اے خدا کے پیارے رسول یہ سلام آن زانا کہوں قبول